اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی کان موجودا قبل حدوث الاشیاء ویبقى بعد فناء الاشیاء تفرد بالاولیت والقدم وبسم كل شیء ما عداه بالفناء والعدم كما قال عز شانه كل شيء هالك إلا وجهه وكل نفس ذائقة الموت وكل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام صلوات. مومنین کرم اس مالک اللہ دا جس کریم اللہ نے زندگی دے وچ ایک ہور موقع اساں گناہگاراں کو نصیب فرمایا. زندگی انسان دے وس وچ نہیں، جیڑا لمحہ اللہ عطا فرماوے او انسان دی مرضی اپنے مالک و خالق اللہ دا فرما بردار بن کے رہندا ہے یا اوندا نافرمان بن کے رہن. جیڑے جیڑے لمحات زندگی دے بسر ہو گئے ہن اساں قیدی بن گئے ہیں. جس لمحے کو اساں اللہ دے نال اگر اودی فرما برداری اودی تابع داری اودی من کے گزارن تا انہاں لمحات دا دنیا تے بھی اجر ملسی، مرد وقت بھی اجر ملسی، قبری سمسیں تاں بھی اجر ملسی، قبری جھوٹھی سے تاں بھی اجر. جیڑے لمحات حضرت انسان نے اودی نافرمانی اودے نال لڑ کے اودے احکام کو روند کے گزارن اوندا خمیازہ دنیا تے بھگتنا ہے، موت دے وقت ہی بھگتنا ہے، اکیلی قبر وچ بھگتنا ہے. اور جلے محشر دے وچ نفس و نفسی دی پکار ہو سی اس وقت بھی، کیونکہ وقت بہت زیادہ قلیل ہونا ہے. اس واسطے چند شمیں جناب دے گوشے گزار کرنے ہوندے ہیں. لیکن ایک گل ضرور ہے، جیڑا لمحہ حضرت انسان دا گناہ وچ گزرا ہے او انسان کو اللہ اگر توفیق دے وے انسان توبہ بھی کر گنے لیکن او کو او درجہ نہیں مل سکدا کیونکہ این لمحے دے وچ این نافرمانی خدا کی. جیڑے درجات اللہ کو دیونا چاہندا، جیڑا مقام اللہ کو دیونا چاہندا، جیڑا مقام کو 14 دی بارگاہ وچ ملنا ہا، ہن عذاب خدا بندی تو توبہ بچا سکدی ہے مگر او درجہ نہیں دلا سکتی. جی میں حضرت انسان کئی مرتبہ جناب دے گوشے گزار کیتا ہے، نماز قضا ہو گئی ہے، انسان نے وہ نماز دی قضا کر کے دیے لیکن او نماز دا جیڑا گناہ ہے او تائیں دی تو ٹل سکدا ہے مگر او ادا ہوئے ہا تو اون دا اجر ملے ہا. یعنی کہ اون دا اجر حضرت انسان کو نہ مل سی، بس ایو کچھ مل سی جیڑا اون دا گناہ ہے، جیڑا اون دا عذاب آئی اس عذاب تو حضرت انسان بچ گئے. اس واسطے یہ چیزاں چند مسائل کہہ ملے اس واسطے بیان کرنے ہیں تاکہ انسان کو پتہ لگے کہ میں توبہ کر کے انسان بیچارہ توبہ تو کر کے انسان لیکن وہ دروازہ تو تیرے واسطے ہمیشہ واسطے بند ہو گیا، وہ درجہ تو ہمیشہ واسطے تیرے واسطے ختم ہو گیا، وہ انعام تو محروم ہو گئی ہو جو اے لمحہ تابعداری خدا تیرا نہیں. اللہ اس واسطے سکوں توفیق عطا کریں تاکہ زیادہ تو زیادہ جڑی زندگی ہے اساں اللہ کو منا سکوں،
او درجات یوں دے برابر اور درجات دے مستحق بن سنگو